اللہ اکبر۔ حضرت جبریل امی جدو جنتی مینڈا لے کے آئے تے آپ نے پڑھیا اللہ اکبر اللہ اکبر تے حضرت ابراہیم نے جدو آواز سنی کہ اے تے فرشتیاں دے امام جبرائیل دی آواز ہے تے چھری بھی نہیں پچال دی، اللہ تعالیٰ نے جنتی مینڈا بھیج دیتا، جنتی جانور آ گیا قربانی آستے تے حضرت ابراہیم علیہ السلام نے پڑھیا لا الہ الا اللہ واللہ اکبر، انہاں اے تسبیح پڑھی تے حضرت اسماعیل جنہاں نے اللہ دی رضا سے اپنے آپ نو قربان کیتا انہاں پڑھیا اللہ اکبر وللہ الحمد، اللہ بڑیاں شانہ والا ہے، ساریاں تعریفاں اللہ ہستے نے، اے او یاد او لفظ نے جڑے جبریل امین دی زبان نے، جڑے حضرت ابراہیم دی زبان چو نکلے، جڑے حضرت اسماعیل علیہ السلام اونا دی مبارک زبان تو لفظ نکلے، اللہ نو اینے پسند آگئے، قیامت تک جدو ایام تشریق آندے نے، وڈی عید دے دن آندے نے، تے حکم 9 ذی الحجہ دی فجر تو لے کے 13 دی عصر تک ہر نماز تو بعد ایک دفعہ اے تسبیح بلند آواز دے نال پڑھنا واجب ہے، 3 دفعہ پڑھنا افضل ہے۔ او یار جیڑیاں گلنا جیڑے لفظ اللہ نو پسند آئین نا او لفظ ختم نہیں ہوندے، او قیامت تک اللہ تعالیٰ انہاں لفظاں نو زندہ فرما دیندا ہے۔